نبی دی امت وچ شامل اوئے لوگو اے ہوئی تے دسنا چاہنا موت وی میرے نبی دی امت اے حیات وی میرے نبی دی امت موت وی امتی تے حیات وی موت وی امتی تے حیات وی اے گل لگے تانوں کسے دسی اے تے پھر اچیا کو سبحان اللہ موت بھی میرے نبی دی امت وچ شامل ہے تے حیات بھی میرے نبی دی امت وچ شامل ہے میں اج تک ضابطہ نہیں ویکھیا تے کدی نبی امتی دا محتاج ہوے ہمیشہ امتی نبی دا محتاج ہوندا موت و حیات میرے نبی دی محتاج میرا نبی موت و حیات دا محتاج نہیں جے کو تانوں آکھے موت آ گئی انہاں آکھے موت نہیں آئی میرا نبی تے موت و حیات تو ہے ہی پہلا اجے تے کوئی شے بنی نہیں جدوں رب کائنات نے محبوب نو بنایا جدو محبوب نو رب کائنات پیرے باو رحمت اللہ علیہ فرماندے لستو بے رب کم جدو فرما بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماندے لستو بے رب کم جدو فرما آیا تے اساں وی کولے ہسے کالو بلا سکرنی سنیا تے کوئی گونگے ڈو مورے ناسے ہکالا مکان اسادا اسیان بتا وچ پھسے نفس پلی دے پلید چکیتا نیتا یسل پلید تانا سے آیا اور پیرے باہو رحمت اللہ علیہ فرما دے اللہ از دو بے رب کو مزان کرنی سنیا تے جند کانو بلا ککین دی بچے مینوں بلایا بولن ہی نہیں فرمایا جند کالو بلا غالب ہوئے ایک پل وی سونے نہ دے دی ایک پل وی سونے نہ دے دی کہر پلے تینوں رہزن دنیا وہ جڑا حق دا راہ ملے دی عاشق مول قبول نہ کیتی باہو وہ جڑی کر کر زادی روندی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سیدی مرشدی میرے آقا زندہ رہے بولو میرے آقا اچھو بولو میرے آقا زندہ وَعَلَمُ أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ جان لو میرا رسول تم میں ہے
جان لو میرا رسول تم میں ہے. انہوں ایک بندہ کہنے لگا نہیں جی تے صحابہ نو آکھیا ہے جان لو میرا رسول تم میں ہے. او سنیو تسی کیوں آندے ہو اے تے رب کائنات نے غلاماں نو فرمایا جنہاں وچ رسول آیا انہاں غلاماں نو رب کائنات نے فرمایا والم اللہ فیکم رسول اللہ. اوے لوگو جان لو میرا رسول تواڈے وچ موجود ہے. صحابہ نو آکھیا جنہاں وچ نبی موجود سی میں کیا اچھا جے صحابہ نو آکھیا ہے تے رب کائنات نے فرمایا باقی مصلاتا وآتوا الزکاتا برکوا مرضاتین. اوے لوکو نماز پڑھیا کرو او زکات دیویا کرو تے رکوع کریا کرو رکوع کرن والیاں دے نال. میں کہے وی تے نبی پاک دے غلاماں نو آکھیا اے اسی نمازاں کیوں پڑھنے آ اسی زکاتاں کیوں دینے آ. رب کائنات نے فرمایا یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اوے روزے رکھیا کرو اے وی تے نبی دے غلاماں نو آکھیا اے اسی کیوں رکھنے آ. من حجل بیتا من استطاع الیہ سبیلا. اوے حج کریا کرو جڑے استطاعت رکھ دے او اے وی تے نبی دے غلاماں نو آکھیا اے اسی کیوں کرنے آ. آندا جی اللہ جے اے آکھیا اے تے ساڈے تے فرض ہو گیا اے اے مننا چاہیدا اے. اوے میں کیا مولوی جی جے نماز اللہ دا حکم اے جے زکات اللہ دا حکم اے حج اللہ دا حکم اے اج وی من دے او قیامت تک من دیا رہنا اے اے وی اللہ دا حکم اے. میرا رسول تواڈے وچ اوتھے وی وچ سی اج وی وچ قیامت تک رہے گا. اے قرآن دا حکم ہے کو میری تیری گل کو نتھو پھتو دی گل ہے. قرآن آکھدا میرا رسول تواڈے وچ تے مطلق دا حکم مطلق المطلق ہویا جڑی اللہ تعالی تے ہی مطلق ہمیشہ اپنے اطلاق تے جاری رہندا ہے. جدوں رب دے قرآن آکھ دیتا میرا رسول تواڈے وچ جدوں تو قرآن نازل ہویا اُتوں تو لے کے قیامت تک ساڈا رسول ساڈے وچ رسول ساڈے. پھر سوال کر دین لو جی جے رسول وچ تے نظر کیوں نہیں آوندے تسی آندے ہو جے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے کول نے زندہ نے کول نے تے پھر جدوں محفل پاک سجاندے ہو عقیدہ تہاڈا اے جدوں وی محفل سجائیے سرکار آ جاندا تے جے سرکار آوندے نے تے نظر کیوں نہیں آوندے بھائی سر نظر آنا چاہیے. میں کہ نظر آن نال یا نہ آن نال ایمان دی پختگی پر جنوں نظر آ گیا وہ ایمان والا تے جنوں نظر نہیں آیا وہ ایمان والا نہیں. آندا تے ہور کی آکھیے میں کہ سن پھر جے نظر آن نال ایمان دی پختگی ہوے تے ابو جال نے میرے آقا نو کنے واری ویکھیا اے. کیوں بھائی کنے واری ویکھیا اے بیش بہا واری انہیں کلمہ پڑھ او بول چھڈو شہیدو کلمہ پڑھیا نہیں ابو جال سرکار دے کول رہ کے قبلہ رفاقت صاحب ابو جال سرکار دے کول رہ کے ویکھدا رہیا ویکھدا رہیا پر کلمہ نہیں جے پڑھیا. میرے نبی دے دور وچ نبی پاک دی بارگاہ وچ او سرکار دے کولوں دی گزردا رہیا لنگدا رہیا ویندا رہیا لیکن کلمہ نہیں پڑھیا. اسی طرح کافر دا کافر پر کئی صدیاں بیت گئیاں نے اج وی لاہور چلے جاؤ دادا علی حجویری نے میرے آقا نو اوے ویکھیا نہیں جے پر ویکھ لو کڈا پکا ایمان ہے کروڑا دنیا جا کے اودی قبر تے قرآن دی تلاوت کر دی. دادا علی حجویری نے ویکھیا جی سرکار بولو تے صحیح
اچھا ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا سی سرکار نو ویکھیا سی نہیں نہیں تے پکا ایمان ایڈا میرے آقا علیہ السلام فرماندے نے مینوں یمن وچوں خوشبو آؤندی یمن وچوں مینوں خوشبو آؤندی بھائی کادی خوشبو فرمایا میرا اوتھے ایک غلام ہے جدی دعا نال اللہ نے میرے گناہگار امتیاں دی بخشش فرمائی اس غلام دا نام ویس ہے سونے تو انہوں نے ویکھیا فرمایا ویکھیا تے کوئی نہیں پر پکا ایمان بڑا ہے ایمان بڑا پکا ہے پر انہیں ویکھیا اچھی بولو ویکھیا میں کہا ساڑے سنیا کون جے کوئی پوچھے تو آٹا کی دا کی ہے تو میں آکھاں گا عشق سرکار عشق سرکار میں جو جان سے گزر جاتے عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں قسم اللہ کی وہ لوگ سنور جاتے ہیں قسم اللہ کے وہ لوگ سنور جاتے ہیں قسم اللہ اور یہ نہ سوچو یہ نہ سوچو سوچو یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں وہ تو خوشبو کی طرح وہ تو خوشبو کی طرح ہر دل میں اتر جاتے ہیں وہ تو خوشبو ہر دل میں اتر جاتے ہیں عشق سرکار میں اور گھر سجا کر ہاں گھر سجا کر حضرت انصاری نے کہا گھر سجا کر حضرت انصاری نے کہا گھر سجا کر گھر سجا کر حضرت انصاری نے کہا دیکھ لیتے ہیں ہاں دیکھ لیتے ہیں کہ سرکار کدھر جاتے ہیں دیکھ لیتے ہیں کہ سرکار کدھر جاتے ہیں عشق سرکار حیدری پیر سید شاہ الحسن قزوینی صاحب اچھا بھائی میرے آقا زندہ بھی نے تے ساڈے وچ بھی نے ساڈے کول بھی موجود نے یہ دو وصف تے پورے ہو گئے نا رحم دے کول بھی ہوئے تے زندہ بھی ہوئے کول بھی ہوئے تے زندہ بھی ہوئے تیسری شرط توجہ فرماؤ رحم دا مرحوم دے حال تو واقف ہونا بڑا ضروری ہے رحم دا مرحوم دے حال تو واقف ہونا اچھی بولو یار واقف ہونا بہت ضروری جے رحم مرحوم دے حال تو واقف نہیں پھر رحم نہیں کر سکتا
اگر انہوں پتہ ہی نہیں دا حال کی ہے توجہ ہے تے او رحم کر سکدا اچھی بولو یار او رحم کر سکدا رحم او دو ہی کرے گا جدوں دے حال تو واقف ہوئے گا انہیں او دا رحم کرنا نہیں حال تو واقف ہونا او دا بڑا ضروری ہن توجہ کرو رحم دا مرحوم دے حال تو واقف ہونا بڑا ضروری توجہ کرو شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ ہر سال نبی پاک دا ملاد بڑی دھوم دھام نال مناتے رہے ہر سال نبی پاک دا ملاد مناتے رہے تے بڑی دھوم دھام نال ایک دن پیسے مک گئے تے رون لگ پئے تے دل وچ خیال کردے نے بڑی دھوم دھام نال سرکار دا ملاد مناندا رہا ہن پیسے ختم ہو گئے نے کی کراں تے دل وچ خیال آیا منانا تے ہے نا جڑے پیسے ہے سن نا وہ دیتے تے آکھیا جاؤ اتھے چنے لے آؤ چنے لیا کے سرکار دیاں نعتاں پڑھیاں ملاد پڑھیا تے چنے تقسیم کر دیتے چنے تقسیم ہو گئے ہن حضرات دی وقار توجہ کرو شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ سنیو غور کرو چنیا تے ملاد پڑھیا ہے چنے تقسیم کیتے نے چنے تقسیم کیتے نے دہلی دا مقام ہوئے چنے تقسیم ہو گئے رات آنکھ لگی قسمت جاگی میرے آقا دی کچاری لگی ہوئی ہے غلام آقا دی بارگاہ وچ بیٹھے ہوئے نے میرے آقا نے فرمایا غلامو آقا حکم ہوئے فرمایا چنے لیاؤ نہیں جی کرنا اگ لانی اچھی آکو سبحان اللہ یہ تھی میرے دشمنی بولو تو صحیح اچھی آکو سبحان اللہ حضرات دی وقار توجہ کرو شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ فرما دے حضرات دی وقار توجہ کرو رات پہ گئی آنکھ لگی قسمت جاگی میرے آقا علیہ الصلوۃ والسلام غلاماں دے چرمٹ وچ بیٹھے ہوئے میرے آقا فرمایا غلامو چنے لے کے آؤ غلام عرض کر دینے سونے کیڑے چنے لے کے آئیے میرے آقا نے فرمایا او چنے لے کے آؤ جڑے اب تو نہیں بلے ساڈے ملاد تے وڈے نے جڑے ساڈے ملاد تے تقسیم کیتے نے نا او چنے لیاؤ حضرات دی وقار چنے آ گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے خود بھی تناول فرمائے تے غلاماں نوں وی دتے او شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ دا ویلا آخری آ گیا بستر مرگ تے لیٹے ہوئے نے سنیو اوے غور کرنا دل تے ہاتھ رکھ کے سنو میرے آقا ساڈے حال تو واقف میں جے رحم مرحوم دے حال تو واقف نہیں او رحم نہیں جے کر سکدا شاہ عبد الرحیم دا بڑا اخیر آ گیا چار پائی تے لٹ شاہ ولی اللہ محدث دہلوی رحمتہ اللہ علیہ تے دوسرے پتر کول کھلوتے ہوئے نے آپ دے دل خیال آیا سونیا ہر سال تیرے پیار وچ محفل کراندا رہا تیرے ملاد دیاں محفل سجاندا رہا سونیا اج میرا ویلا اخیر آ گیا سونیا آ جا کرم فرما جا آ جا آ جا سونیا میرا وجدان کہندا ہے شابت رحیم رحمت اللہ دیاں اکھاں کھلیاں ہون گیاں اکھاں مدینے وال لگیاں ہون گیاں تے پکار کے کہندے ہون گے اے نان نانا نو اے نان نانا نو اڈی کر رہندی تیری تو کہڑے ویلے آونا سونیا اے نان نانا نو رہتی تیری تو کہڑے ویلے آنا سونے ہن زندگی دساں مک چلے
ہن زندگی تے صاف کی چلے تو کدو پھرا پڑا سونے آئے ہن زندگی تے صاف کی چلے تو کدو پھرا پڑا سونے حضرات دیاں کار باچاں مار دے نے سونے آیا جا سونے آیا جا او جویں چاندی واری ابو بکر تے کرم فرمایا ای سونے میرے تے وی کرم کر دے جویں عمر تے کرم کیتا ای سونے او جے میرے تے کرم کر دے جویں عثمان تے کرم فرمایا ای آقا میرے تے وی کرم کر دے جویں علی تے کرم کیتا ای میرے تے وی کرم کر دے جویں تنہا مری آیا میرے واری وی آ جا جویں زبیر واری آیا میرے واری وی آ جا آقا گناہگار اے غلام بدا مال سونے آیا جا سونے آیا جا کرم فرما جا حضرت جی وقار تو دکھرو جدو پکار پہ گئی جدو پکارا پہ گئی سونے آیا جا اے طرف تو رہی پکار دینے او در میرے آقا مدینیوں چلے شاہ ولی اللہ فرما دینے لوکو اے میرے ابا جان کہنے لگے پترو دروازہ کھول دیو اے پچھے ہٹ جاؤ ابا جی گل کیے فرمایا پترو اے رب جی قسم میں پیا وینا ہوا مدینے والا آیا گیا میں اپنی اکھاں نال ویکھنا مصطفی شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ انداز کی ہوے گا ایسا رونگ لگا میری زندگی نو ایسا رونگ لگا میری زندگی نو نہ موت آئی نہ آرام آیا ایسا روگ لگا میری جندڑی نو نہ موت آئی نہ آرام آیا ماہی وعدہ کر گیا اوے ملنے دا نہ اج آ پایا نہ سلام آیا ماہی وعدہ کر گیا ملنے دا نیا پایا نا سلام آیا رات دی کار توجہ کرو شاہ تو نہیں رحمت اللہ علیہ فرما دے بچیو رستہ چھڑ دیو دروازہ چھڑ دیو ابا جی گل کیے فرمایا پترو میں اپنی آنکھاں نال پیا ویندا ہاں میرے آقا دی سواری آ رہی ہے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ آ فرما دے لوگو چند گھڑیاں تو بعد ساڈے کمرے وچوں خوشبواں دے ہلے آن لگ پئے خوشبواں آن لگ پئیاں تے آقا میرے باپ دے کول پہ گئے شاہ عبد الرحیم کہندے نے میرے آقا فرمایا السلام علیکہ یا بنیا اے میرے بیٹے میرے تے سلامتی ہوئے آکھیا وعلیک السلام یا رسول اللہ اللہ دے رسول تواڈے تے وی سلامتی ہوئے میرے آقا پچھن لگ پئے او تیرا کی حال ہے او تیرا کی حال ہے حضرات جیو کا تو جو کرو او کوئی محب ہوئے او دی تے مجبوری ہوندی ہے محبوب دا حال پچھے محبوب دی مجبوری کوئی نہیں او محب دا حال پچھے تے جے محبوب پچھ لوے محب کو تیرا کی حال ہے تے میرا وجدان کہندا او دیاں ساریاں پیڑا مک جاندیاں ہون گیاں
اسے ویلے ہی پیڑا مک جانی ہے جدو محبوب پوچھتا ہوئے گا تیرا کیا حضراتن وقار توجہ کرو میرے آقا علیہ السلام گلا کر دے پہلے شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ دے دل وچ خیال آیا تے آقا کدی مینوں موئے مبارک دے جان موئے مبارک دے جان او موئے مبارک جڑے صحابہ کرام اپنی دستاراں وچ سیندے رہے نے اپنے کپڑیاں وچ سیندے رہے نے کدی میرے آقا موئے مبارک مینوں عطا کر جان میری قبر دا ساتھی بن جائے گا حضراتن وقار میرے آقا فرماندے نے غلاما ہوں میں جاواں جدو میرے آقا ٹر پئے جدو میرے آقا چلے گئے دل وچ خیال آیا اے ہو نہیں سکدا اے آقا دے دل ساڈے دل وچ خیال آوے تے میرے آقا جان دے نہ ہون میرے آقا ساڈے حال تو واقف نہ ہون اجے سوچ دے پئے نے میرے آقا دوبارہ آ گئے او فرمایا اوے عبد الرحیم کی سوچنا پیا اے اوے میرے آقا نے موئے مبارک نہیں دتا اوے جدوں تو سوچدا سی اساں اسے اپنا موئے مبارک تیرے تکیے دے تھلے رکھ چھڈیا اپنا تکیہ تے چک کے ویکھ تکیہ چکیا سرکار دا موئے مبارک تکیے تھلوں سرکار دا موئے مبارک تکیے تھلوں نکلا ہائے ہائے تکیے دے تھلوں نکلایا تے غلام بول کے اللہ بتایا اپ بتایا اپ نو حالا دا بتایا اپ نو حالا دا مندیاں ملاج پالا دا مندیاں مگال لانا ہے کملاج جدا جدا ایمان مل کے پڑے مندیاں مگال لانا ہے کملاج پالا دا مندیاں مگال لانا میرے آقا علیہ الصلوۃ والسلام ساڈے حال تو واقف بولو ساڈے حال تو پھر میرے آقا رحم توجہ ہے چوتھا سٹیپ میرے آقا رحم کرنے دی قدرت بھی رکھ دیں توجہ کرو غزوہ تبوک میرے آقا علیہ السلام نے غلاماں نوں بلایا اپنا مال بھی پیش کرو تے جاناں وی سارے صحابہ نے مال بھی پیش کیتا نال بھی چلے گئے تین غلام ایسے سن جنہاں کولوں سستی ہو گئی کوتاہی ہو گئی صحابہ سن اسی انہاں نوں اے نہیں کہہ سکدے غلطی صحابہ دا بڑا مقام سستی ہو گئی کوتاہی ہو گئی نال نہ جا سکے میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو تشریف لے کے آئے نا تو انہاں غلاماں نے کی کیتا اپنے گھر دا سارا مال مسجد نبوی وچ کر لیا جمع تے اپنے آپ نوں مسجد نبوی دے ستوناں نال بن لیا ایک صحابہ کرام دا ویکھو کڈا عقیدہ محبت والا تے پیار والا کہ اپنے آپ نوں مسجد نبوی دے ستوناں نال بن لیا تے آقا دے تے غلام ہاتھ جوڑ کے عرض کردے نے سونیا کدی رحمت دی نگاہ اٹھا کے ساڈے وال تے ویکھو آقا ایک واری تے نظر رحمت اٹھاؤ جدوں میرے آقا نے نظر رحمت نہیں نہ اٹھائی تے ہاتھ جوڑ کے عرض کردے نے سونیا نفرت گناہ کول ہونی چاہیے گناہگار کول تے نہیں نہ ہونی راتیں وقار ہاتھ جوڑ کے کہہ دینے کرم کی نظر مجھ پر خدا را یا رسول اللہ کرم کی نظر مجھ پر خدا را یا جڑے جڑے یا رسول اللہ وائے اوچی آنکھو یا رسول اللہ کرم کی نظر مجھ پر خدا را اپنے بازو اٹھاؤ تے محبت نہ پیار نہ یا رسول اللہ دی صدا نو بلند کر کے دسو اسی سارے نبی دے غلام کرم کی نظر مجھ پر
خدا را یا لا میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تمہارا میں تمہارا تمہارا یا جھوٹ نہیں بولیا آقا دی بارگاہ چرد کر دینے سونے میرے کو سستی ہو گئی ہے میرے کو پٹائی ہو گئی ہے میں کہندا رہا میں ہنے چلیا جانے قافلہ دور نہیں گیا میں ہنے نال جانا پر آقا سستی ہو گئی نال نہیں جا سکیا میرے آقا فرمایا او غلامو اسی ایسا معاملہ اللہ تے چھڑ دینے آ جے رب معاف کیتا تے اسی بھی معاف کر دیا اللہ معاف کیتا اسی بھی معاف کر دیاں گے ایدا بھائی کاٹ کر دیو جویں پنڈا تھاواں وچ پنچایت بیٹھے تے لوکی کوئی بندہ غلط کم کرے پنڈ دے خلاف کم کرے اودا حکا پانی بند کر دیو میرے آقا فرما غلامو جد تک رب راضی نہ ہوئے ایدا حکا پانی بند حضرات دیو کار جتر جاندا اوے غلام منہ پھیر لے دے جتر جاندا غلام منہ پھیر لیندے نے غلام دوجے پاسیاں دی گزر جاندے نے جے مسیتے جاندا نماز پڑھن واسطے جاندا حضرات دی وقار دے نماز پڑھن دا انداز ویکھو میرے آقا نماز پڑھ دے نے ایک سائیڈ تے جا کے کھلو جاندا ہے تے غور نال ویکھدا ہے آقا دا قاضیاں نظراں سامنے ہوندیاں نے نظر چرا کے زیارت کر لیندا ہے نظر چکا لیندا کوئی غلام ہے جلنگ رہے کوئی انج بولدا کوئی نہیں سکے چاچے دا پتر ہوئے اپنے باغ دی دیوار اتے بیٹھا ہوئے کعب جاندا ہے کے بلایا انہیں منہ پھیر لیا کہندا تو تے میرے چاچے دا پتر او تو ہی میرے نال نہیں بولدا او بول کے آندا کعب چلا جا ایتھوں چلا جا او جے نبی تیرے نال ناراض اے اساں بول کے کی کرنا جے ساڈا نبی تیرے نال ناراض نہیں تے اساں تیرے نال بول کے کی کرنا کعب روندا روندا گھر چلا جانا ہے اگے جاندا ہے تے دی بیوی بیٹھی ہوئی ہے تاک بیوی نال ہم کلام ہون لگدا ہے بیوی منہ دوسرے پاسے پھیر لیندی ہے او کہندا تو میری شریک حیات ہے تو میری بیوی ہے او تو ہی تیرا پھیر لیا ہے اوے آکھیا جا بیٹا او جے دا او نبی جی دے نال راضی نہیں اساں او دے نال بول کے کی لینا ہے تیرے نال ساڈے آقا نہیں بول دے تے اساں تیرے نال بول کے کی لے جا چلا جا تے کمرے وچ وڑ جاندا ہے کنڈی لا لیندا ہے تے چھم چھم روندا ہے اکھاں وچ ہنجو جاری ہو جاندے اوے روندا ہے ایک دن نہیں دو دن نہیں تین دن نہیں چار دن نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے قسم خدا دی پنا خدا دی اوکھے زخم جدائیاں پچھلے لوگ جدائیاں کولو تے دیتے گئے دوہائیاں لمبی راتی جدائیاں والی پل بر سکھیاں بانے چہرے
عشق دا قیدی تے سوئی درد پچھانے ہر بندے نو کی پتا ہوئے درد کی شاید ہر بندے نو پتا کی ہوئے عشق کی شاید رات دی وکار روندا ہے آندا مولا اونی دیر تک مینو موت نہ دیوی جتنی دیر تک میرا آقا میرے تے راضی نہ ہو جائے آقا جے راضی نہ ہویا میری موت واقع ہو گئی اوے میرے مولا میرے آقا نے میرے جنازے وچ نہیں آیا ہونا آقا میری موت نہ آئے میرا آقا میرے تے راضی ہو جائے ایک دن نہیں دس دن نہیں پورے پنجاہ دن میرے آقا دے غلام تے آقا ناراض رہے رب کائنات نے فرمایا او جبریل رب جلیل کم ہوئے فرمایا میرے نبی دی بارگاہ چ جا تے جا کے کہہ دے سونیا رب پیا فرماندا ہے او دا رونا مینوں چنگا لگا ہے سونیا او دا رونا مینوں بڑا چنگا لگا ہے میرے آقا دے چہرے تے خوشی دی خوشی مسکراہٹ آ گئی خوشی دے اثرات آ گئے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ میری تے تیری امی جان میرے آقا دی حرم پاک کہن لگیاں سونے دوڑ کے جا کے خواب نو دس کے نہ آواں خواب نو جا کے خبر نہ دے کے آواں میرے آقا علیہ السلام فرمان لگے جے توں جا کے خبر دتی تے اس سے ویلے ہی او دی موت واقع ہو کیونکہ اونوں اینی محبت اینا پیار ہے سڈنلی او خوشی دی خبر نہیں سن سکی حضرات نے وقار تے جو کر واسطہ ہے اس دا جے پتہ لگیا آقا نے معاف کر دتا حضرات دی وقار اونے جُتی نہیں پائی دور دا میرے آقا دے قدماں وچ آ گیا کہندا سونیا میرے تے کرم کر دیو مینوں معاف کر دیو آقا جویں تسی آکھو گے میں اونجا ہی کراں گا میرے آقا سینے نال لایا فرمایا غلاما ساڈے رب نے تینوں معاف کیتے اوے اساں وی تینوں معاف فرما چھڈے اسامی تینو معاف کر چھڑی سلام میرے آقا دے قدمی لگا سلام میرے آقا دے اچھی تے بولو سلام میرے آقا دے قدمی لگا جاندا رحمت میرے حضور دے واجہ پہ مار دی رحمت میرے حضور دے واجہ پہ مار دی آجا گناہ گارا تینو بچا لوا آجا گناہ گارا تینو بچا لوا حضرات دی وقار توجہ کرو چار شرطاں پوریاں ہو گئیں میرے آقا زندہ وی نے میرے آقا ساڈے کول وی نے میرے آقا ساڈے حال تو واقف وی نے تے میرے آقا رحم کرنے دی قدرت وی رکھدے میرے آقا علیہ الصلوۃ والسلام رب کائنات نے فرمایا وصلی علیہم ان صلاتک سکن لہم سونے نے واسطے دعا کر تیری دعا انہاں دے دلاں دا چین مینوں ایک بندہ کہن لگا نبی پاک نے رب نو فرمایا رب نے نبی پاک نو فرمایا دعا مانگ میرے نبی دعا منگی تے رب بعد جا کے میں تے قبول ہی نہیں کرنی میں کہ تو دعا دی گل کرنا میرے آقا دے تے دل وچ خیال آ جائے رب خیال پورا کر لے دعا تے بڑی دور دی گل ہے او میرے آقا دے دل وچ خیال آوے سنیو کی آوے کی آوے خیال آوے تو جو کرو مدینہ پاک دی سرزمین ہوے تے یہودیاں آکھیا نمازاں تے نویاں لایا اے دین تے نواں لایا اے ویکھاں گے اودوں جدوں کعبہ نواں لے آئے گا اے نمازاں تے بیت المقدس ول منہ کر کے پڑھدے نے اے ساڈے کعبے دے بیت المقدس تے مرہونے منت انہاں دی عبادتاں اگر بیت المقدس نہ ہوے کدھر منہ کر کے نمازاں پڑھن گے ویکھاں گے اودوں جدوں کا
کتاباں نواں لے آن گے میرے آقا نے تانے سنے نماز وچ کھلو گے صحابہ پیچھے میرے آقا اگے میرے آقا دے دل چایا کعبے دا خیال کی آیا کعبے دا خیال میرے آقا علیہ السلام نے کیتا نماز پڑھدیاں پڑھدیاں جدوں کعبے دا خیال آیا نا تے میرے آقا نے اینج کر کے ویکھیا علماء فرماندے نے اگر نماز پڑھدیاں قبلے والوں رخ پھر جائے تے نماز ٹٹ جاندی ہے قبلے والوں رخ پھر جائے تے نماز او بول تے چھڈو نماز ٹٹ جاندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نماز وچ اے انج کر کے اسمان وال ویکھیا سچی دسیا جے میرے آقا دا رخ پھریا کہ نہیں کعبے وچ پھر گیا نا تے پھر میرے آقا دی نماز ٹٹ گئی جی ہائے ہائے میرے آقا دے دل وچ آیا کعبے دا خیال اسمان وال ویکھیا نماز ٹٹی نہیں اللہ دا قرآن نازل ہو گیا نماز فاسد نہیں ہوئی بلکہ رب دا قرآن نازل ہوا رب کائنات نے فرمایا قد نرا تقلب وجهک فی السماء سونیا تیرا بار بار آسمان وال ویکھنا اسی ویکھ رہے ہاں اسی تیرے وال سونے جدھر تیری مرضی ہوئے گی اسی ادھر ہی کعبہ بنا دیا گا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ اللہ یہ نہیں آکھیا ہن دیاں پڑھ لا تے سویرے کعبہ بنے گا یا اعلان کرا تے اگلے دن کعبہ بنے گا نا فرمایا سونیا تیرے دل وچ خیال آیا اے دو نمازاں ادھر نو منہ کر کے پڑھیاں نہیں رکاتاں تے تو انج پڑھ اساں کعبہ تے بنا وی چھڈیا نماز چ منہ پھیر کعبہ بن گیا میرے آقا دے دل وچ مولوی آندا حضور کا اگر نماز میں خیال آ جائے تو نماز ٹوٹ جاتی ہے اس کے برعکس گائے اور گدے کا آ جائے تو ہو جاتی ہے میں کہ ساڈے نزدیک جد تک ساڈی نماز وچ حضور دا خیال نہ آوے ساڈی نماز ہوندی نہیں کیوں سنیو تہاڈی ہو جاندی سرکار دا خیال نہ آوے تے ساڈی نماز نہیں ہوندی اوچی بولو ساڈی نماز میں کہ مولوی جی میرے آقا دے دل وچ آیا کعبے دا خیال اسمان وال ویکھیا رب کائنات دا قرآن نازل ہو گیا کعبے دا خیال آیا نماز نہیں ٹٹی میں کہ مولوی جی اگر ساڈے دل وچ کعبے دا خیال آ جائے ساڈی نماز کیویں ٹٹ سکدی ہے میرے آقا دے دل وچ آوے کعبے دا خیال تے نماز نہ ٹٹے ساڈے دل وچ آوے کعبے دے کعبے دا خیال او ساڈی کیویں ٹٹ آندا جی تساں سرکار نوں کعبے دا کعبہ کیوں آکھیا ہن توجہ کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو جدوں بندہ حج کرن واسطے جائے طواف کعبہ کردا ہے مناسک حج ادا کردا ہے طواف کعبہ کرنے تو بعد سیدھا رحمت دے پرنالے تھلے جاندا ہے جدا منہ سیدھا مدینہ ہے پاک والے تے پکار پکار کے کہہ رہا ہوندا ہے حاجی ہو آؤ حاجی ہو شہنشاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو کعبہ تو دیکھ چکے کعبے کا کعبہ دیکھو اچھا بھئی میرے آقا علیہ الصلوۃ والسلام گئے سن سجدے وچ تساں سنیے حدیث میرے آقا سجدے وچ گئے ہوئے سن تے مہرے نبوت تے آ کے حسین پاک بیٹھ
سرکار دی پشت تے حضرت امام حسین بیٹھے نماز سب نو پہلا تے بڑا عظیم رکن ہے اصول دین دا اور سجدہ نماز وچ سب تو بہترین رکن ہے رب فرماندا ہے جدو بندہ سجدے دی حالت وچ ہوے مینوں بڑا ہی چنگا لگدا ہے سجدہ بھی اہم رکن ہے میرے آقا گئے سن سجدے وچ حسین پاک آ گئے پشت تے سچی دسیا جے میرے آقا دی نماز وچ حسین دا خیال آیا ہوے گا کہ نہیں اچھی بولو آیا ہوے گا نا تے حسین پاک صرف نماز رسول ہی نہیں بلکہ امتی بھی ہے تے سنیو غور کرو جے نبی دی نماز امتی دا خیال آئے تے نبی دی نماز نہیں ٹٹدی تے جے امتی دی نماز نبی دا خیال آ جائے تے امتی دی نماز کیویں ٹٹ سکدی میں کہا حسین پاک دا خیال آ گیا نبی دی نماز امتی دا خیال نبی دی نماز نہیں ٹٹی تے امتی دی نماز وچ اگر نبی دا خیال آ جائے تے پھر امتی دی ٹٹ سکدی ساڈا تے ایمان ہے کیا کرم کیا تیری یاد نے مجھے آ ستایا نماز میں کیا کرم کیا تیری یاد نے مجھے آ ستایا نماز میں میرے وہ بھی سجدے ادا ہوئے میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے تھے نماز میں کسی نے بابا جی فرید الدین کوٹ مٹھن دے شہنشاہ آپ کو کسی نے پوچھا حضور تہاڈی نماز وچ حضور دا خیال آ جائے تے تہاڈا کی رد عمل آپ فرماندے نے او بیلیو ماں کولوں کی پوچھدے ہو ماں کولوں کی پوچھدے ہو بلک کو ہوش نمازاں دے بلک کو ہوش نمازاں دے بلک کو ہوش نمازاں دے اساں کٹھڑے ہاں یار تے نازاں دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم